سيدا شباب أهل الجنة الحسن والحسين صدق الله العظيم دروش سب تو پہلے میں ایک گزارش کروں گا تمام احباب تلاوت نہیں ہوتی ہے نا وہ قاری حضرات کا پتہ ہوتا ہے کہ اتنی پڑھنی ہے جو پڑھ جاتا ہے نعت جو ہوتی ہے وہ نعت خواہ حضرات کو پتہ ہوتا ہے کہ میں ایک کلام پڑھنا ہے کہ وہ پڑھ جاتا ہے تقریر جیڑی ہے نا اور لکھی نہیں ہوتی وہ اسی تواڈے چہریاں تو ویکھ کے کرنی ہوتی ہے جی اپنا ادھر منہ لٹکا کے بیٹھے رہے پریشان رنجیدہ دیکھو اسی جس دی محفل چاہیا انہیں سانو سبق یہ دیتا ہے کہ ہر حال مسکرانا چاہیے تھوڑا جہا مسکراؤ تو سبحان اللہ سناؤ بچے ماشاءاللہ بڑی دیر تو محنت کر رہے ہیں سبحان اللہ بھی کہہ رہے ہیں اور بڑے حضرات جڑے سن وہ ریسٹ کر رہے سن میں سوچ رہا سی کہ چلو تھوڑی دیر ریسٹ کر لینا میں وڈیاں نو بلانا ہے میری جڑی ذمہ داری لگی ہے میں کوشش کروں گا اللہ کے خاص فضل و کرم نال کہ میں اور نبھا سکا لیکن جدا سی ذکر کرنا ہے اودا مقام اودا مرتبہ ہلے بچے نہیں سمجھتے اپاں سمجھا گے تو بچے سمجھیں گے نا تو میری گفتگو بڑے حضرات نال ہے میں گزارش کروں گا جی بڑے حضرات بیٹھے ذرا میرے قریب آ جان کیونکہ جب قریب ہو جائے تھوڑا جہا محبت فرماؤ تو نیڑے نیڑے آ جاؤ اج آپ حسین کی محبت نیڑے نیڑے ہو لگے آ جاؤ آ جاؤ آ جاؤ شاباش بس حدیث مبارکہ میں حضرات کے سامنے تلاوت کی ہے اور بھائی ترجمہ کے مفہوم چند منٹ کے اندر میں انشاءاللہ گفتگو سمیٹاں گا دعا فرماؤ اللہ پاک شرح صدر فرمائے حق اور سچ کہنے کی توفیق عطا فرمائے مینوں انشاءاللہ تھوڑی دیر کی گفتگو تو بعد اندازہ ہو جائے گا کہ تسی حضرت حسین نو ہی سننا ہے یا توحید سننی ہے کیونکہ جی حضرت حسین دے ذکر تے اپن ڈھلے رہے اسی طرح بیٹھے رہے تو پھر مینوں پانی چ مدانی پانی بھی آنا تو پھر انشاءاللہ آپ اس موضوع کو ٹچ ہی نہیں کرنا جو اج دا عنوان ہے اگر حسین نو سننا ہے نا پھر حسین نہیں آلی ایک بار سبحان اللہ سناؤ نعرے اشاریاں دا میں قائل نہیں ہاں بس سبحان اللہ دی لوڑ چھڑکنا ہو امام حسین رضی اللہ تعالیٰ ساری من دیں سارے احترام کرتے ہیں کسی نے کربلا تو منیا کسی نے جس ویلے آپ گھوڑے تے سوار ہو گئے ادو منیا کسی نے جدوں آپ دا سر مبارک نیزے تے پہنچ گیا ادو منیا لیکن اسی واحد اور نوکر حسین دے اسی حسین نو ادو ہی من لیا سی جدوں میرا حسین مصطفیٰ دے ہتھاں تے آ گیا ام فضل آ کے کیا یا رسول اللہ تہاڈی بیٹی فاطمہ نو رب نے ایک اور بیٹا دتا تہاڈی بیٹی فاطمہ نو رب نے ایک اور بیٹا عطا کیتا اگر ام فضل انج کہہ دیا نا کہ فاطمہ دے پتر ہویا ہے علی دے پتر ہویا ہے گھر دے اندر تے گل تے بن جانی سی اے تفصیل دے نال یا رسول اللہ تہاڈی بیٹی فاطمہ نو رب ایک اور بیٹا دیتا ہے میں تصورات چ رب نو مخاطب ہو کے پیار شاہ والیا اے سمجھانا کی چاہندے ہو تے مینوں انج لگدا ہے رب کیا ہوئے گا
یہ تفصیل نال جملہ ام فضل کو میں تاں کلوایا ہے کہ فردوس ٹاؤن والوں کو پتہ چل جائے بیٹی نبی دی ہوے بیوی علی دی ہوے بیٹے میں ہی دینا بیٹی نبی دی ہوے بیوی علی دی ہوے تے اولاد دین والا کون ہے؟ بولو بولو، اولاد دین والا کون؟ عزت دین والا کون؟ ذلت دا مالک کون؟ موت دا مالک کون؟ زندگی دا مالک کون؟ اچھا بے رب چاہے لشکر دے اندر ایک لنگرے مچھر دی ڈیوٹی لگا کے انہوں نمرود دے دماغ چ پہنچا دے کہ رب دی مرضی ہے تے لشکر چ مروا دیندا ہے تے جے رب بچان تے آئے نا ایک معمولی جے جالے تو اپنے محبوب نو بھی بچا لیندا ہے تے مصطفیٰ دے صدیق نو بھی بچا لیندا ہے۔ سبحان اللہ، یہ اودیاں حکمتاں نے۔ یا اللہ کا یوم برحمتک کا استغیث پیغام آیا، حضور نے فرمایا اچھا ام فضل تینوں مبارک ہوئے جی یا رسول اللہ تانوں بھی بہت مبارک ہو، اور نہ چلی گئے۔ ہن حضور اٹھے، میرے وال توجہ کرنا بھائی، میں بچیاں نو کہاں گا گفتگو واپس نہیں بند کر دیو۔ میں ابتدا وچ بڑی واضح الفاظ کہہ دیتا ہے کہ میں کوئی لکھ کے نہیں بیٹھا ہویا۔ حضور اٹھے تے حضرت ام فضل نال تے جا رہے کتنیاں برکتاں والا دروازہ ہوئے گا جتھے میرا محبوب گیا ہے۔ محبوب دے دروازے تے آندے تے سارے ہی نظر آتے، لیکن بڑیاں ہی عظمتاں تے برکتاں والا دروازہ ہے سیدہ زہرا دا کہ محبوب جاندہ نظر آ رہا ہے۔ جے دن دی روشنی وچ ویکھے گا محبوب زہرا دے دروازے وال جاندہ نظر آئے گا، جے رات دے اندھیرے چ ویکھے گا مصطفیٰ صدیق دے دروازے تے جاتا ہے، وہ بھی برکتاں والا دروازہ۔ ایسا مقام تے مرتبے والا دروازہ، میں چونکہ اسی طالب علم ہاں تے اسی موج چ رہنے ہاں، میں تو سب مراد کیا یا اللہ باہر کافراں دا پہرا ہے تے محبوب تنے تنہا، اے جملہ ضائع نہ کرنا، محبوب تنے تنہا صدیق وال کیوں جا رہے ہیں؟ تے کیوں نہ اج دی رات صدیق نو کہو نبی دے دروازے تے آ جائے تے اتھوں ہی نال لے کے تے ہجرت نو ٹر جان۔ ہو سکتا جی نا مولانا، اللہ نے کیا علم غیب میں جاننا، چشتیہ تو ہونا ہی۔ اج اگر اج دی رات میں صدیق نو بھیج دینا نا تے 1400 سال تو بعد آنے والے لوکاں کہنا سی نبی تے علی نو نال لے کے جانا سی ہجرت دے، صدیق موقع تے آ گیا، نبی مجبور ہو گئے، معاذ اللہ ثم معاذ اللہ صدیق نو نال لے جانا پہ گیا، ورنہ تے علی نے نال جانا سی ہجرت دے۔ اللہ نے کیا سونیا علی نو جیڑا جاگدا پیا ہے اینو سلا، صدیق ستا پیا ہے اونوں اٹھا، اوندا دروازے تے جا تاکہ فردوس ٹاؤن والوں نو پتہ چل جائے صدیق اپنی مرضی نال نہیں گیا، مصطفیٰ تو بلا کے نال لے وہ دروازہ بھی عظمتاں والا۔ ہن ویکھنا ذرا اے حسین محبوب دے ہتھاں میں انشاءاللہ تھوڑا تھوڑا سٹاپ کراں گا، ہر سٹاپ تے ساڈی مجبوری ہے مولانا، کیونکہ نقطے ساڈے کول بھی نہیں، چینی مہنگی ہے تو چینی چھڈ دتی ہے، نقطے نہیں چھڈے، یہ تہاڈیاں دعاواں نے۔ حسین محبوب دے ہتھاں تے، کنہاں دے ہتھاں تے؟ محبوب دے۔ میرے بیٹا ہوئے اکھ کھولے تے سب تو پہلی نظر دائی تے پیندی ہے، تہاڈے بیٹا ہوئے اولاد ہوئے اگر ہسپتال چ ہوئے تو سب تو پہلی نظر نرس تے پیندی ہے یا ڈاکٹر تے پیندی ہے؟ جی ٹھیک ہے، کدے تے پیندی ہے یا ڈاکٹر تے پیندی ہے یا نرس تے پیندی ہے؟
मेरे बेटे दी नजर डॉक्टर ते पवे, दादे ते पवे, चाचे ते पवे, ताए ते पवे, मां ते पवे, पर मैं सलाम करा हुसैन तेरिया अखियां नु, मैं सलाम करा हुसैन तेरे मकाम नु, मैं सलाम करा हुसैन तेरी शान नु, मैं सलाम करा हुसैन तेरी निस्बत नु, मैं सलाम करा हुसैन तेरी अजमत शान शौकत बुलंद रिफत नु। मेरे पुत्र दी नजर रिश्तेदारा ते पैंदी है, मेरे पुत्र दी नजर दाते ते पैंदी है, मेरे पुत्र दी नजर मेरे पीर ते पैंदी है। हुसैन जब तू अखियां खोलियां तेरी नजर किसी आम सरदार ते नहीं, दो जहाना दे सरदार ते पैंदी है। तो ऐसा हुसैन चमकता होया दुनिया दे अंदर आया। अल्लाह कहंदे ने बखरा लाल अली मर्तजा दा ते ओ मकाम ते मर्तबा लेके आए। जे हुसैन अल वेखेगा ते जन्नत दे सरदार नजर आएगा, बाप वल वेखेगा बलियां दा सरदार नजर आएगा, एदी मां वल वेखेगा जन्नत दियां औरतां दी सरदार नजर आएगी, नाने वल वेखेगा दो जहानां दा सरदार। सुभान अल्लाह, नारे तकबीर, अल्लाहु अकबर, खत्मे नबूवत जिंदाबाद, जिंदाबाद हुसैन जिंदाबाद, नारे तकबीर, अल्लाहु अकबर। चुक लिया मेरे बाप हुण मैं सलाम करा उस लम्हे नूं जिस लम्हे महबूब हुसैन नूं चुकिया। देखना मेरा जान लगा ए हुसैन है मिसाल दे रहा महबूब ने जिस वेले चुकिया ना थोड़ा जिहा हुसैन नूं ऊंचा करने की कोशिश की, बन हुसैन नूं उच्चा करने की कोशिश की ते रब मुस्कुरा के कहंदा सोहणिया तेरा काम है करीब करना, तेरा काम है करीब करना, मेरा काम है उच्चा करना। तू हुसैन नू उच्चा ना कर, तू करीब कर, करीब तू करेगा उच्चा मैं कर दिया। तो सिर्फ हुसैन नू ही नहीं सोया तेरा काम है करीब करना। अबू बकर आए थे करीब कर, उमर आए थे करीब कर, उस्मान आए थे करीब कर, अली मुर्तजा आए थे करीब कर, सवा लाख सहाबा तेरे कदमों में चार। सोने तू करीब करता जा, करीब करना तेरा काम है, उच्चा करना मेरा काम है। मैनू कसम है अपनी रबूबियत दी, क़यामत दी सुबह तक करिया करिया बस्ती बस्ती नगर नगर के अंदर जिथे भी नजर दौड़ाएगा या हुसैन का दीवाना नजर आएगा या सहाबा का दीवाना। सुभान अल्लाह, माशाअल्लाह मेरे बाप माशाअल्लाह। ते चेहरा खोले मैं बड़े थानू सादा अंदाज में लैके जा रहा हूँ। चेहरा वेख्या ते हुजूर मुस्कुराए, थोड़ा तुम भी मुस्कुराओ, हुजूर मुस्कुराए मेरे वाल देखना ते पेशानी ते बोसा देता है। मैं कि सादा नहीं सुना रहा, पेशानी ते बोसा देता है, इत्थे बोसा देता है। सुभान अल्लाह बंदी इंशाअल्लाह मौलाना इंदा आया ना तो मैं घरों बल्ब एक नाल लैके आऊँगा। बल्ब इत्थे होएगा, बटन इत्थे होएगा, जिथे सुभान अल्लाह की बनती होगी ना मैं बल्ब जला देना है, तुहानू पता लग जाएगा इत्थे सुभान अल्लाह बनती। अल्लाह हुण हाज़र हो जाओ, मैं जरा गोता लान लगा। सुभान अल्लाह उच्ची कहो। आवाज आती है कमली वाले आज जरा तेरा मैं तेरा हसीन नवासा, अजमता वाला नवासा, शान वाला नवासा, आईन शरीयत का शनासा, ऐसा जिसके कदमों में कौसर वो प्यासा, ऐसा क्यों न नाज करे तुझ पर रसूल अरबी, मिलता है मुकद्दर से नवासा, मिलता है मुकद्दर से नवासा। ऐसा हुसैन भी अजमता वाला, नाना भी अजमता वाला, हुसैन भी अजमता वाला, नाना भी शान वाला, हुसैन भी मकाम वाला, नाना भी मकाम वाला, हुसैन भी रिफत वाला, नाना भी रिफत वाला, हुसैन भी खूबसूरत, नाना भी खूबसूरत। सवाल कर जरा मेरा
میرا محبوب حسین دیاں زلفاں تے نبوت والیاں کنگیاں اپنیاں نبوت والیاں انگلیاں دے نال محبت دے نال کردا نظر آندا ہے آواز آندی ہے کملی والیا پریشان نہ ہووی اج تو حسین دیاں زلفاں دے اندر کنگی کر دینا ایک ویلا آئے گا تینوں جڑے میں تیرے یار تا کر دتن اے جے ابو بکر نال اے جدوں غار تیرے نال ہوئے گا اے دا ہاتھ تیریاں زلفاں وچ ہوئے گا اے جدوں غار ہوئے گا صدیق کنگی کرے گا جدوں حجرے وچ ہوئے گا صدیقہ کنگی کرے گی صدیقہ بھی شان والی صدیق بھی شان والا آ گیا حسین مصطفیٰ دے ہاتھاں تے بوسہ دتا ہن ویکھ نظر حضرت عمر آ رہے تے حجر اسود نوں بوسہ دین لگے تے رک گئے کی کہندے انہاں کا ہزاروں لا تنفع ولا تضر اے حجر اسود تو ایک پتھر ہے میں تینوں اپنے نفع نقصان دا مالک نہیں سمجھدا اچھا پھر کیوں چمن لگا اے پتھر ہے حجر اسود میں تینوں اس واسطے چمن لگا کہ میں اپنے معبود نو چوم دیا ویکھیا عقیدہ لے جا تھوڑے دے اندر جملہ لے جا میرا محبوب حجر اسود نو چومے میں حجر اسود نو چومدا میرا محبوب حسین نو چومے میں حسین نو چومدا میرا محبوب حسین نال محبت کرے میں حسین نال محبت کردا اے رومال نہ کری عبد الرحمان صاحب اے دی فی الحال نسبت میرے نال ہے اے زمین تے ڈگ جائے پیار رہے گا کوئی چوک کے نہیں پھرائے گا جے پکڑا بھی دوے تے بوسہ نہیں دے گا اونچی جگہ نہیں رکھے گا احترام نہیں کرے گا کیوں اے دی نسبت میرے نال ہن کسی زمال دا ایک ٹکڑا کٹ کے میں اودا غلاف سی دندا قرآن مجید دا جدوں غلاف سل گیا پھر جدوں غلاف ہلے قرآن وچ آیا نہیں اے غلاف زمین تے ڈگیا ہوئے گا دونوں لوگ دیکھن گے تے دوڑ دے آگے فٹافٹ چوک کے بوسہ دین گے اکھیاں نو لان گے میں کیا بھائی جان پہلے بھی تیرے ہی روال سی اودوں کیوں نہیں چومیا اودوں اکھیاں نو کیوں نہیں لگایا تے کہنا لگیندا چشتیا اودوں اے دی نسبت تیرے نال سی ہن دی نسبت قرآن نال ہے پھر مننا پے گا کہ میرے روال دی نسبت قرآن نال ہوے او عظمت والا کہ میرے رومال دی نسبت قرآن نال ہوے رومال شان والا تے جنہ صحابہ دی نسبت صاحب قرآن نال ہوے او صحابہ نسبت سبحان اللہ کہہ رہے ہو یا اللہ اج حسین آیا ہے کہ آ حسین دے دیوانے آئے بیٹھے تو میرا دل کرتا ہے میں انہوں نے پنجابی دا شعر سناواں تے میں نے جڑا رب کیا ہوئے گا جو اچھی سبحان اللہ کہن تے سنا دے جو اچھی کہن تے سنا دے زمین وچوں کوئی امب ہوندا ہے کوئی بکین ہوندا ہے کوئی بندہ زمان تیار ہوندا ہے کوئی بندہ زمان تیار ہوندا ہے کوئی زمان تے نسب لین ہوندا ہے کوئی دکھ ہوندا ہے سر تو پیرا تئی کوئی سر تو پیرا تئی چین ہوندا ہے جیڑا تخت بچائے او یزید ہوندا ہے جیڑا دین بچائے او حسین ہوندا ہے آ گیا حسین محبوب دے ہتھاں تے سبحان اللہ کہہ دیو یا رسول اللہ بوسہ بھی دے لیا گردن تے بھی بوسہ دے لیا ہن کی کرن لگے ہو تے مینوں انج لگدا ہے حضور کیا ہوئے گا میں اذان دین لگا
مولانا کیتے دی گل آ گئی ساری مجبوری ہے سبحان اللہ کہہ دیو کیونکہ اگر اسے ڈنڈی ماری رب پھر سانو ڈنڈا مارے گا یا رسول اللہ اذان دین لگے ہونا کہ ہاں اچھا علی نو کہہ دیو اذان دے دے اسی دے ساری زندگی اذان نہیں دیتے اج بھی علی نو کہہ دیو اذان دے دے حسین دے کان نیچی دے دیئے نا علی نو کہہ دیو چلو جی ابو بکر نو بلا لو او دے لین اذان مینو انج لگتا حضور کیا ہے گا نہیں آج حسین دے کان نیچ میں آپ اذان دینی ہے تاکہ حسین نو پتہ چل جائے اصل اذان ہوئے جس اذان جو تیرے نانے دا نام آتا ہے تیرے ابے دا نہیں آتا تصویر اعلان جب دیکھنا ذرا ساڑھے کولوئی اذان ہے جیڑی نبی نے حسین دے کن جو دیتے ساڑھے کول تکبیر بھی ہوئے جیڑی نبی نے حسین دے کن جو گئی ہے اچھا یہ اذان دیر لگے ہو اذان دیتے سبحان اللہ یا رسول اللہ ان کی موقع ہے رجلہ دے حضور کیا ہوئے گا لوگ کہندے جاؤ ذرا پنسار کولوں کوئی خالص شہد لے آؤ سبحان اللہ لوگ پجا دیں جا پترا ذرا خالص شہد لے آ اگرچہ نہیں لبدا لیکن بیٹھ نہیں لے آ سبحان اللہ لے آ سبحان اللہ اچھا جی شہد آ گیا پہلے تے انگلی نال بچے نو چٹا دیتا پھر او جیڑیاں ربڑ دیاں چوسلیاں پا لئی پھر دیاں شیر ڈالیں دیاں سبحان اللہ اسی او چوسنی لے کے اپنے بچے دے منہ وچ ٹھوس دیندے آ تے آندے ہی بچے نال دھوکھا آندے ہی دھوکھا تے فراڈ بچے نال جدے جو کچھ نکلدا ہی نہیں اسی او بچے دے منہ وچ دے دیندے آ ہائے میں سلام کرا حسین تیری عظمت نو میں سلام کرا حسین تیرے مقام نو میں حسین سلام کرا حسین تیری چکیاں نو میرے بچیاں دے منہ وچ چوسنی جدے جو کوئی رس نہیں نکلدا پر تیرے منہ دے اندر او زبان آئی ہے جس زبان چوں نبوت دا رس نکلدا سبحان اللہ اللہ نبوت والا رس تے حسین نے چوسیا ہائے ہائے سبحان اللہ کہہ دو سبحان اللہ اچھی بنتی ہے حسین نے چوسیا مولانا گل کا کیتے دی آ گئی کی کریے سٹاپ تے سٹاپ آ رہے سبحان اللہ سبحان اللہ چوسیا نا حسین نے میں کیا حسین پتہ لگ گیا ہے میری زبان ہے کدھر نبی رو علی نہ سمجھدا رہی سبحان اللہ نہیں سوالوں کی گانا ذرا پتہ لگ گیا ہے میری زبان ہے کدھر نبی نو علی نہ سمجھدا رہی تے مینوں جناب حسین مسکرا کے کیا گا او کملیا او ہور لوگ نے او جنہاں نو اج تک پتہ ہی نہیں چلیا علی کہڑا ہے تے نبی کہڑا ہے مینوں تے نبی دی گود دے اندر ہی پتہ چل گیا سی جدوں میرے نانے نے زبان میرے منہ دے اندر پائی نا میں سمجھ گیا سی یہ نبوت دا رس شجاعت دا رس نہیں سبحان اللہ میں تے پہچان لیا نبی نو میں پہچان لیا سرور کونین نو میں پہچان لیا مناد در یتیم نو مینوں پتہ لگ گیا اینو نبی کہندے نے اونوں علی کہندے ہم سبحان اللہ کیا دیکھ جملہ علی دی شان تے رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ علیہ مجمعین اے کون ہے جی علی مرتضی کون ہے دماد مصطفیٰ کون ہے شہر خدا کون ہے سنیاں دا امام اے کون ہے دیوبندیاں دا میرا امام تیرا امام ساریاں دا امام اے کون ہے اے اولی ہے جنہ دے قدمہ دی خاک نو میں اپنی اکھیاں دا سرما بنان لئی تیار ہاں اے اولی ہے جنہ میرے محبوب دے دروازے پہ آئے تے آگے بیٹھ جائے یا رسول اللہ میں پیغام نکال کے آیا حضور نے فرمایا مرحبا
مرحبا سارے صحابہ نو نبی نے ایک دفعہ قبول کیتا ہے، عثمان تے علی نو نبی نے 2 دفعہ قبول کیتا ہے۔ ایک دفعہ جدوں کلمہ پڑھیا سی عثمان تے علی نے نبی نے کیا قبول ہے، تے جدوں رشتے دی واری آئی محبوب نے فرمایا قبول ہے، علی نو قبول کیتا۔ تے ذرا تسمل سبحان اللہ کہہ دو ذرا، میں اپنے انداز وچ علی دی محبت دی ترجمانی کرنا چاہتا۔ بخاری والے اللہ تینوں حیات عطا فرمائے، کل نو پیچھے نہ کی بیان ہویا، کہنا ذرا ساری تقریر تے ذہن وچ نہیں رہی، ہر ایک جملہ انہاں دا استاد تے اندر ذہن وچ رہ گیا۔ عشق علی ہے، پیار علی ہے، دل ہے علی، دلدار علی ہے، عشق علی ہے، پیار علی ہے، دل ہے علی، دلدار علی ہے۔ تاریخ امام صاحب میرے محبوب نے رب نے مشورہ کیتا، اشعالیا کس کے نکاح میں تو یہ زہرا، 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 رب نے کہا حقدار علی ہے۔ شار سیدنا علی المرتضی، شار سیدنا علی المرتضی، نگر نگر گلی گلی علی، نگر نگر گلی گلی علی، شان صحابہ نعرہ لگتا ہے نگر نگر گلی گلی عمر عمر علی ہے، مزہ آ جانا۔ کیوں؟ علی داماد مصطفیٰ، عمر سسر مصطفیٰ، علی مرید مصطفیٰ، عمر مراد مصطفیٰ، علی دے نام وچ بھی دن ہر، عمر دے نام وچ بھی دن ہر، عمر بھی عظمت والا، علی بھی عظمت والا، عمر بھی شان والا، علی بھی شان والا، عمر بھی عظمت والا، علی بھی عظمت والا، عمر بھی صحابی رسول، علی بھی صحابی رسول، عمر بھی دروازے والا، علی بھی دروازے والا، جڑا خاطر کا دروازہ کھلوائے انہوں علی کہندے، جڑا کعبے کا دروازہ کھلوائے انہوں اللہ نے کیا سونیا اے ہیرے نے جڑے تینوں میں دتے، سبحان اللہ، تے اے جڑے میں تینوں عطا کر دتے نے انہاں ورگے ہن کسے نوں نہیں ملنے۔ سبحان اللہ، کیوں؟ نہ ہن نبی آئے، سبحان اللہ، جویں نبوت دا دروازہ بند ہے نا، اس طرح صحابیت دا دروازہ بھی بند ہے۔ سبحان اللہ، کوئی گانا ہے، کوئی سونا ہے، کوئی سنکھا ہے، کوئی جتنا مرضی پڑھنے کھانا ہے، اتارے والے یاد رکھیں طالب علم میں جملہ، میں جتنے بھی اللہ موقع دے میں ختم نبوت دا پھیرا لہرا کے جاتا، کوئی پتہ نہیں کتنی زندگی ہے، کوئی پتہ نہیں کتوں زندگی دی شان ہو جائے، لیکن ایک گل یاد رکھنا، انہاں جس طرح دے مرضی حالات آ جان، ہر چیز تے سمجھوتا ہو سکتا ہے، نہ ختم نبوت تے سمجھوتا ہوئے گا، نہ ناموس رسالت تے سمجھوتا ہوئے گا، نہ ناموس اہل بیت تے سمجھوتا ہوئے گا، نہ ناموس صحابہ تے سمجھوتا ہوئے گا، نہ ناموس ازواج تے سمجھوتا ہوئے گا، نہ ناموس بنات تے سمجھوتا ہوئے گا۔ دنیا ٹل رہے، اج بھی ساڈا وہی نعرہ ہے جڑا صدیاں پہلے نعرہ سی، میرے مصطفیٰ تے کل بھی نبوت ختم سی، مصطفیٰ تے اج بھی نبوت ختم ہے، جڑا مصطفیٰ تو بعد نبوت کا دعویٰ کرے گا کل بھی کافر سی ہو آج بھی سبحان اللہ، ختم نبوت زندہ باد، تاج و تخت ختم نبوت زندہ باد، آ جاؤ جی ذرا سبحان اللہ کہہ دے واپس۔ یا رسول اللہ کی کرن لگے؟ کہنے لگے میں دعا وچ ٹال لگا۔ سبحان اللہ، سبحان اللہ کہنا پڑا۔ سبحان اللہ،
ਜਿੰਨਾ ਕਰੀ ਸਾਡੇ ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਸੀ ਨਾ ਉਹਦੇ ਤੋਂ ਪੌਣੇ 2 ਘੰਟੇ ਰਹਿ ਗਏ ਬਾਹਰ ਲੱਗਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੁਣ ਤੇ ਲੈ ਹੋ ਗਏ ਯਾਰ ਲੋਕ ਚਲਾਉਣ ਲੱਗੇ ਅੱਛਾ ਜੀ ਤੇ ਸ਼ਾਇਦ ਨਹੀਂ ਕੰਮ ਆਏਗਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਇੱਕਦਮ ਤਸਵੁਰਾਤ ਚ ਸ਼ਾਇਦ ਦੀਆਂ ਮੱਖੀਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਵੀ ਖੈਰ ਹੈ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਤੁਸੀਂ ਰਸ ਚੂਸਦੀਆਂ ਹੋ ਉੱਥੇ ਚੀਨੀ ਤੇ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਹਰ ਫਲ ਦਾ ਹਰ ਫੁੱਲ ਦਾ ਆਪਣਾ ਆਪਣਾ ਰਸ ਜ਼ਾਇਕਾ ਮਿਠਾਸ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੀ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਚਾਹੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਮਿਠਾਸ ਚੂਸ ਲੈਂਦੀਆਂ ਨਾ ਰਸ ਚੂਸ ਲੈਂਦੀਆਂ ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਰੱਬ ਮਿਠਾਸ ਪੈਦਾ ਕਰਦਾ ਮੱਖੀ ਦਰੂਦ ਪੜ੍ਹੇ ਤੇ ਉਹ ਮਿੱਠੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਜੇ ਤੂੰ ਦਰੂਦ ਪੜ੍ਹੇ ਤੇ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਮਿੱਠੀ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ अच्छा या रसूल अल्लाह लुआब चटाओगे अल्लाह ने कहा हाँ लुआब चटाएगा महबूब का लुआब केरा कोई आम है सुभान अल्लाह ये लुआब है उकारे वाले हो इधर हुसैन की जुबान से लग रहा उधर अली की अख से लग रहा सुभान अल्लाह नहीं अली का दीवाना बोल रहा सुभान अल्लाह उधर अली की अख से लग रहा इधर जगार में देखेगा तो सिद्दीक की अड्डी से लग रहा गल आ गई अकीदे की दोबारा लोची बनती है तीन दिन से 3 रात बोलना मजबूर नहीं है 3 दिन से 3 रात किनिया 3 दिन से 3 रात अड्डी रखी है सिद्दीक ने गार बंद कर सुभान अल्लाह सुभान अल्लाह ते काला नाग डंग मारदा रहा सुभान अल्लाह कि रस्ता दे की कहंदा रस्ता दे ते मैनूं लगदा सिद्दीक क्या होएगा जान ते दे देंगा पर रस्ता नहीं देगा गल ना करो बेटा जान दे देंगा पर रस्ता बोलो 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 जान दे देंगा मैं रस्ता नहीं देगा ते किवें दिंदा सिद्दीक रस्ता इन्हां ने ते महबूब ते सिद्दीक ने गार तय कर लिया सी महबूब ने कहा सिद्दीक 3 दिन ते 3 रातां गार मेरा दुश्मन तू नहीं आन देना ते क़यामत की सुबह तक रोज़े ते तेरा दुश्मन मैं नहीं आन देना तय हो गया ना किवें जाएगा सुभान अल्लाह सुभान अल्लाह जी वो जरा काला नाग है ना ਉਹਦੇ ਬੜੇ ਅਰਸੇ ਤੇ ਬੈਠਾ ਸੀ ਅੱਛਾ ਵੀ ਕਿਉਂ ਬੈਠਾ ਸੀ ਉਹਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿ ਨਬੀ ਆਣਾ ਹੈ सुभान अल्लाह ਉਹਨੂੰ ਪਤਾ ਸੀ ਨਬੀ ਆਣਾ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿੱਡਾ ਕਮਲਾ ਸੱਪ ਹੈ ਉਹਨੂੰ ਇਹ ਤੇ ਪਤਾ ਸੀ ਨਬੀ ਆਣਾ ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਨਾਲ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਆਣਾ ਹੈ सुभान अल्लाह ਕਿੱਦਾਂ ਦਾ ਆਸ਼ਕ ਸੀ ਮੁਸਤਫਾ ਦਾ ਓਏ ਆਸ਼ਕ ਨਬੀ ਦਾ ਹੋਵੇ ਡੰਗ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਮਾਰੇ ਹੋਵੇ ਨਹੀਂ ਸਕਦਾ सुभान अल्लाह क्या बात है हो ही नहीं सकता आशक मुस्तफा दा होवे डंग सिद्दीक नु मारे अल्लाह कहंदे ने मुस्तफा दे कमले वाले याद रखी जेड़ा सिद्दीक नु डंग मारे तेरा दुश्मन ते हो सकदा है तेरा आशिक नहीं होएगा जे आशिक देखने परवेज 3 दिन ते 3 रातां हड्डी रख के प्याए ते मुस्तफा दा सर मुबारक गोद दे अंदर रख के प्याए ते आवाज दे के कहंदा काले नाग जिंदा मर्जी तेरे लाला हुण सिद्दीक दी जान जा सकदी है तू मुस्तफा दे नेड़े नहीं आ सकदा मुस्तफा का हम सफर मुस्तफा का हम सफर अबू बकर रास्ता हम सफर अब लाइन बदल दिया क्योंकि मैं रख के नहीं बैठा होया हम सफर महबूब नु वेखेगा कदी सफर के नाल जबरील नजर आएगा सुभान अल्लाह बारला बन गई सुभान अल्लाह चलो बोलना जेरा सफर आसान सी जिथे खतरा कोई नहीं सी मेराज दा सफर जिथे खतरा कोई नहीं सी उत्थे नूरियां दा सरदार सुभान अल्लाह जिथे खतरा कोई नहीं सी उत्थे नूरियां दा सरदार ते जिथे कदम कदम ते खतरा सी उत्थे सहाबा दा सरदार
ایک پاسے صادق ہے ایک پاسے جبریل ہے ادھر میرا صدیق ہے سبحان اللہ فرق صرف اتنا ہے محبوب نو معراج دی رات سواری دی ضرورت پئی تے جبریل کہنے لگے یا رسول اللہ ذرا رکو میں جنت چلا ہوں سبحان اللہ سبحان اللہ تے ہجرت والی رات جس ویلے صدیق دی نظر پئی محبوب دے قدماں تے ہے خون لہو لہام یا رسول اللہ تاڈے قدم تے زخمی نے حضور نے فرمایا صدیق مجبوری ہے سواری نہیں جا سکتا صدیق دی اکھاں چوں سو کے کہہ لگے سونیا سواری نہیں جا سکتی تاڈا صدیق تے جا سکتا ہے صدیق تے جا سکتا ہے نا تو کیا او جڑے پیچھے کھوج لگاندے آ رہے سن ابو جہل تے اودا لشکر لبدے کھوجی لبدا رہیا کہنے لگا اے صدیق دے پیر نے اے ابو بکر مصطفیٰ دے پیر نے اے صدیق دے پیر نے سمجھنا جملہ ضائع نہ کرنا طالب علم دا عقیدے دی گل دے کے جا رہے ہیں اے صدیق دے پیر نے اے مصطفیٰ دے پیر نے اے صدیق دے پیر نے اے مصطفیٰ دے پیر نے ایک جگہ جا کے کھوجی نے سر پھڑ لیا میں اپنے انداز گل کر رہا تو سر پھڑ کے بہ گیا تو جب ابو جہل کہنے لگا وہ خیر رک کیوں گیا ہے چلتا نہیں کہنے لگا سرکار سمجھ نہیں آ رہی پیچھے دو سن اتنے ایک ہو گئے سبحان اللہ نہیں تو لگ گیا جملہ سردار پیچھے دو سن اتنے ایک ہو گئے نے رب کہندا کملے میں تو پہلے ہی کہندا سے دو نہیں ایک ابو جہل کہنے لگا چھ 10 قدم ہے کدے تے سر فوجی کہنے لگا سردار ابو بکر دے نے کہندا اچھا او دے ہونے نے چک لیا ہونے انہیں نبی نو سبحان اللہ چک لیا ہونے انہیں نبی نو میں کہ ابو جہل تینوں پتہ لگ گیا ہے نا صدیق نے نبی نو چک لیا انہاں نو بھی دس سبحان اللہ سبحان اللہ انہاں نو بھی دس نا میں میرا نبی علی نو چکے میں علی دی خاطر اکھیاں دا سرما بنان لئی تیار ہاں تے طالب علم دا جملہ ضائع نہ کرنا رب کعبہ دی قسم کوئی خطابت علم کا سازی نہیں میرا مصطفیٰ علی نو چکے علی عظمت والا میرا مصطفیٰ میرا حسین نو چکے حسین عظمت والا ادھر تے منظر ہی ہو رہے او نبی چکے علی عظمت والا صدیق چکے پھر صدیق نے صرف نبی نو نہیں چکیا صدیق نے حسین نو بھی چکیا سبحان اللہ یا رسول اللہ کی کرنے لگے ہو کہتے میں لعاب لے لگا یاد ہے نا جملہ بولتے نہیں ہے سبحان اللہ لعاب چٹان لگا تے حسین دی زبان وچ مٹھاس پا بڑے والے جی میں ہوں لعاب تے رکیا نا تے گل ہوں لمبی ہو جائے گی بس ایک اشارہ دے آتا سبحان اللہ کہنا تھا یا رسول اللہ خوشی تے چند ساتھی سبحان اللہ آؤ تھوڑا جا کھانا آپ نے فرمایا بلال اے ذرا چوٹی تے چڑھ کے اعلان تے کر سارے لشکر دی جاور تے کر دعوت دے سبحان اللہ اعلان سنیا حضرت جابر نے رومال رکھیا کندھیاں تے گھر ول تو سبحان اللہ جا کے کہنے کی پلیے لوگے ہن کی ہوئے گا تے کی ہویا سرکار کی ہو گیا سبحان اللہ حضور تے سارا لشکر لے کے آ رہے وہ بھی صحابی سی سبحان اللہ کہنے لگے دس دتا سی کنے بندیاں دا کھانے حضرت جابر کہنے لگے ہاں میں دسیا سی یا رسول اللہ خوشی تے چند ساتھی تے کہنے لگے پھر جابر چپ کر کے بیٹھ جاؤ ہن کھانا جانے تے مصطفیٰ جانے سبحان اللہ دیکھ ساڈے ورگا ہوندا سی کہنا سی کنڈا لاؤ پکا بھی چل گیا بندے تو ود گئے نا کہنے لگے ہن کھانا جانے تے مصطفیٰ نے پیغام بھجوایا میرے یہاں تک کھانا تقسیم نہ کیتا جائے کھانا آیا میرے محبوب کے سامنے منگوایا گیا میرے ول دیکھنا ذرا مصطفیٰ نے آمنہ تے در یتیم نے لعاب کڈیا تے سالن چ پا دتا سبحان اللہ جس طرح تسی مینوں ویکھ رہے ہو نا ایدے نالوں زیادہ ایمان تے یقین نال صحابہ مصطفیٰ نو ویکھ رہے سن سبحان اللہ دیکھیا نا لعاب پایا محبوب نے سالن تے صحابہ نے ہاتھ چک لے یا اللہ اج لعاب ساڈے وجود دا حصہ بنا سبحان اللہ میں تیری گل کہنا چاہ رہا ہوں کھانا تقسیم ہویا کھا کے حضرت جابر کہنا میں قسم کھا کے کہنا مینوں نہیں پتہ لگا کہ سالن پہلے زیادہ سی یا سالن ہن زیادہ ہے سبحان اللہ طالب علم کا جملہ سنی میں کتے نہیں پڑھیا کسی ایک صحابی نے کیا ہوئے
جابر ذرا نمک تے لے کے آ، جابر ذرا زیتون تے لے کے آ، جابر ذرا کوئی مرچا وغیرہ تے لے کے آ۔ معلوم ہوا لعاب مصطفیٰ جس ویلے سالن چ گیا صرف سالن نہیں ودیا، نمک بھی ودیا، زیتون بھی ودیا، سب کچھ ودتا چلا گیا۔ ادھر سالن ودتا جا رہے، ادھر جابر کا ایمان ودتا۔ سبحان اللہ اج وہی لعاب حسین دے منہ وچ سبحان اللہ تے ایویں نہیں ملیاں سرداریاں، سبحان اللہ ایویں نہیں آندی لقب دے دیتا محبوب نے سیدہ شباب اہل الجنت الحسن والحسن۔ سبحان اللہ یا اللہ انہوں نے تے نمازاں بھی کوئی نہیں پڑھی، آندے ہی سردار سبحان اللہ آئے نا حضرت عبداللہ ابن عمر آگے کہنے کے بعد حضرت تسی کرتے ہو لیکن اج تسی نا انصافی کر رہے ہو کہ حسین تے کسی جنگ چ گئے نہیں، میں جاندا رہا اونوں 1000 مینوں 500۔ سبحان اللہ حضرت عمر نو جلال آ گیا، اچھا حسین دا مقابلہ کرنا عبداللہ ابن عمر، اگر حسین دا مقابلہ کرنا ہی نہ جا پھر حسین دے نانے ورگا نانا لے سبحان اللہ جے حسین دا مقابلہ کرنا ہی نہ حسین دے ابے ورگا علی لے کے آ۔ سبحان حسین دا مقابلہ کرنا ہی تے حسین دی نانی ورگی نانی لے کے آ جنوں قرآن کہے یا نساء النبی کے لستن کا آدم من النساء خدیجہ ورگی خدیجہ لے کے آ جنوں قرآن کہے دنیا جہان دیا پیر فقیر خوف کتب ابدال مولوی خیر مولوی برسٹر مرسٹر جنرل جج سارے اپنے بیویاں ایک پاسے خدیجہ تیری پاڑے پادا مقابلہ سبحان اللہ مولانا ایک جملہ کہنے لگا حضور آئے پریشانی دے عالم دے اندر خدیجہ زمینونی عمر حضرت علماء حضرات تے علم بیان کرتے ہیں میں طالب علم میں سے سمجھانے لگا چینو چادر اڑا دے میں چادر اڑا دے یا رسول اللہ کی معاملہ ہے کی ہو گیا کہ عجیب شبہات ہے ایک بندہ میں دیکھیا ہے میں ساری زندگی پہلے نہیں دیکھیا تو جب آئے نا تو میرے وجود میں کبھی تاری ہو گئی ہے تو میں بڑا پریشان ہوں۔ اچھا ہوں نظر آ رہا ہے انہوں نے فرمایا نہیں ہوں نظر نہیں آ رہا طالب علم کا جملہ ضائع نہ کرنا۔ اچھا یا رسول اللہ جے ہوں آیا نا تو مینوں دسنا ہے، سبحان اللہ جے ہوں آیا تو مینوں دس دینا۔ چند تھوڑے دن گزرے تھوڑی ٹائم گزرے حضور نے فرمایا میں خدیجہ اور کفیت شروع ٹھیک ہے بولو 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 ٹھیک ہے کیفیت شروع ہو گئی۔ حضرت خدیجہ آئیاں چادر نہیں میرا میں دیکھنا تھا چادر نہیں زلفاں کھول کے نا حضرت خدیجہ نے مصطفیٰ کے چہرے تے پاڑے تے سبحان اللہ بن رہی ہے سبحان اللہ زلفاں پائیاں نا تو سیدہ کہنے لگیاں یا رسول اللہ ہن بھی نظر آ رہے کہ کوئی نہ سبحان اللہ حضور نے فرمایا نہیں خدیجہ ٹر گیا۔ مولانا اجازت ہوگی تو اگلی گل کرتے ہیں میں نے سبحان اللہ کہہ دو ہن بھی نظر آ رہے کہ کوئی نہ نہیں خدیجہ ہن ٹر گیا ہے۔ خدیجہ کہہ لگی یا رسول اللہ پھر مبارک ہوئے وہ فرشتہ شیطان نہیں سبحان اللہ کہ یہ وہ فرشتہ شیطان نہیں۔ اچھا خدیجہ تینوں کتا پتہ چل گیا وہ فرشتہ شیطان نہیں؟ مجھے کہتے خدیجہ کیا ہوئے گا یا رسول اللہ جڑا نبی دیاں بیویاں دا حیا کرے وہ فرشتہ ہوتا ہے۔ سبحان اللہ یا جو ہی لو سبحان اللہ سبحان اللہ یاد ہے نا جملہ بولتے ہی گئے سبحان اللہ حسین ہلے نبی دے ہاتھ چیئے سبحان اللہ تے لواب پایا سبحان اللہ کہہ دے سبحان اللہ پایا حسین دے سبحان اللہ تے لقب ملے سرکاری دا تے مولانا اج تک میری نظر نے حسین نو نیچے نہیں دیکھیا جب بھی دیکھیا اوپر سبحان اللہ دنیا دے آئے تے محبوب دے ہتھاں تے آ گئے سبحان اللہ حسین نو ولادت تو بعد ویکھو گے کدی حسین مصطفیٰ دے ہتھاں تے نظر آئے گا، کدی حسین علی دے ہتھاں تے نظر آئے گا، کدی حسین سیدہ زہرا دے ہتھاں تے نظر آئے گا۔ جے تھوڑا جہا ہور اگے چلے پھر حسین اپنے نانے دے کندھیاں تے نظر آئے گا، جے ہور اگے چلے تے میرا حسین اپنے نانے دے منبر تے نظر آئے گا، اور جے کربلا وچ آوے پھر میرا حسین میدان دے اندر گھوڑے تے نظر آئے گا، جے ہور اگے چلے تے شہادت تو بعد میرا حسین نیزے تے نظر آئے گا۔ اللہ اللہ چلو ہوں جی کربلا کی گل آئے گی کہ اشارہ رہی جا رہا اجازت ہے
پہلے نبی نے حسین نو چکیا ہوا سی نا، ہن حسین نے علی اصغر نو چکیا۔ سبحان اللہ تے لوگ کہتے جی پانی لین آ رہے سن کہ ظالمو تہاڈی لڑائی میرے نال ہے، ایدے نال نہیں، اینوں تے پانی پلا دیو۔ میرا اتنے تھوڑا جہا اختلاف ہے نقص علم دے مطابق مولانا، کہ جس حسین نے علی دی یزید دی بیعت قبول نہیں کی، وہ حسین یزید دا دتا ہوا پانی اپنے بیٹے علی کیویں قبول کر دیتا؟ میرا ذاتی تصور حسین کیا ہوئے گا، وہ ظالموں علی اکبر تے چل کے آ سکتا سی، آ گیا تے دین محمد تے قربان ہو گیا۔ علی اصغر چل کے نہیں سی آ سکتا، میں اٹھا کے لے گیا سبحان اللہ تے دین محمد تے قربان کرنے واسطے آ گیا۔ پکارے آلے اللہ تینوں حیاتی عطا فرمائے۔ اے او لال ہے علی دا جن نے ہر حال وچ نماز نہیں چھڈی، بولو بولو نماز نہیں چھڈی۔ تے حسین نے نماز نہ چھڈن دا سبق پڑھیا کتھوں؟ بولو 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 سبحان اللہ مولانا حسین نے پیاسیاں قرآن پڑھنا جڑا سکھیا ہے نا کردار، وہ عثمان دے دروازے پہ کھڑے ہو کے سکھیا۔ سبحان اللہ حضرت علی نے جو حسن تے حسین کی ڈنڈی لگا دی، پہرے دار بنا دیتا سی حضرت عثمان کا، کہتے پہرا دے عثمان دے دروازے تے۔ میرا تصور علی کیا ہوئے گا، عثمان اج حسین اج عثمان کو سکھ لے پیاسیا رہ کے قرآن کے سنا کرتا۔ سبحان اللہ تے حالات وچ نماز نہیں چھڈی۔ مسجد نبوی ہے، مصلی مصطفیٰ ہے، سسر مصطفیٰ خلیفہ دوم سبحان اللہ مصلی دے موجود ہے۔ تے جس ویلے حملہ ہویا 6 بار عمر دے وجود تے ہوئے، تے عمر جس ویلے چکرا کے زمین تے ڈگے نا، تے میرے عمر نے عبد الرحمن بن عوف دا بازو پکڑ کے مصلی تے کھڑا کر دیتا، تے حسین نو سبق دے گئے، حسین جان جاندی ہے جائے نماز نہ جائے۔ سبحان اللہ حسین نے پیاسیا رہ کے قرآن پڑھنا عثمان تو سکھیا ہے، تے تلواراں کھا کے نماز پڑھنا عمر کو پیاسا حسین۔ میں سمیٹن لگا گل پیاسا حسین کنے دن دا؟ 3 دن کا۔ کہہ دیو کنے دن دا؟ بولو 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 کتنے دن؟ کنے دن؟ 3 دن۔ لوگ کہتے ہیں حسین پیاسا، میں کہتا ہوں حسین پیاسا ہے ہی نہیں۔ سبحان اللہ میں دلیل دے لگا، میں دلیل دے لگا۔ صحابہ نے اگر کہ یا رسول اللہ پانی ختم ہو گیا ہے، ذرا دعا فرما دو، آپ نے فرمایا کچھ مشکل پانی ہے تو کسی برتن سے لے آؤ۔ پانی لے کے صحابہ تے میرے محبوب نے انگلیاں نبوت والی اندر وچ رکھیاں تے پانی دے چشمے جس ویلے جاری ہوتے صحابہ نے پیتا۔ صحابہ کہتے ہیں کہ اسی انگلیاں چ نکلن والا پانی پیتا تے اس تو بعد اسی پیاسے نہیں رہے۔ تے رکارے والے طالب علم دا جملہ لے گا، جنہاں صحابہ نے نبی دیا انگلیاں چ نکلن والا پانی پیتا، اور جب وہ پیاسے نہ رہے تو وہ حسین کس طرح پیاسا رہ گیا جن نے اپنے نام دے آ گیا حسین نبی دے ہتھاں تے سبحان اللہ زبان بھی چوس رہی، اذان بھی ہو گئی، تکبیر بھی ہو گئی، لعاب بھی چٹا دیتا گیا۔ تے یا اللہ ہن بھی اللہ کہندے میں ذرا حسین دا ہن مقام دکھان لگا، تے تینوں بھی میں کہندا ہن گل ختم کر دے۔ سبحان اللہ سبحان اللہ کہہ دیو، سبحان اللہ سبحان اللہ اچھی کہہ دیو، یا اللہ کی رحمت کا استغفار۔ لعاب بھی چٹایا، اذان بھی سن لی، اذان سن کے نماز حسین نے کربلا وچ ادا کر دیتی کہ کوئی نہ بولو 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 اے واحد و سرکار ہے پاڑے والے اللہ تینوں حیاتی عطا فرمائے۔ طالب علم کا جملہ ضائع نہ کرنا، اے واحد و سرکار ہے جتنی دیر تک ہمت سی حسین لڑتا رہا، اذان دا ویلا ہویا حسین نے جنگ بندی کی تے نماز دی تیاری شروع کر دیتی۔ ظالمہ تے فاسقاں نو پتہ سی کہ جو مرضی ہو جائے حسین نے نماز نہیں چھڈنی۔ علماء لکھتے ہیں کہ ظالمہ نے سجدے وچ آ کے حسین دی گردن تے حملہ کیتا تے سر جدا کر دیتا۔ مزاج رب دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے، سلام پڑھن تو بعد ناصر نماز ہر ایک دی ہوندی پوری۔ حسین سجدے چ سر کٹایا، حسین اج بھی نماز سبحان اللہ
حسین سجدے چ سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچ سجنا یاد رکھیں، حالات جدہ دے بھی آ جان، مشکل جو بھی آ جائے، سانو حسین نے تے علی مرتضیٰ نے سارے صحابہ نے ایک ہی سبق دیتا ہے کہ اسی یہ سبق اپنے مصطفیٰ کو پڑھے تے سکھے، حالات جو بھی ہون اسی رب دا دروازہ نہیں چھڈیا، اسی ہمیشہ رب دے دروازے پہ آیا، کہ صرف مصطفیٰ دا نہیں سارے انبیاء دا اے عقیدہ تے مسلک سی تے انہاں دی ذمہ داری سی، انہاں نے خیراں دے دروازے تو اٹھا کے انساناں نو رب دے دروازے تے بٹھا دیتا، تے اج حسین نے بھی یہ کہہ دیتا کہ حالات تہاڈے سامنے کربلا دے 72 شہید ہو گئے، سب کچھ قربان ہو گیا، لیکن میرا سر اج بھی سجدے دے اندر ہے، کل نو قیامت دا ویلا ہوئے گا، کوئی قبر چ اٹھدا نظر آئے گا، حسین نماز پڑھ سبحان اللہ سیدہ شباب اہل جنت الحسن والحسین، یہ او گھرانہ اوقار عالیہ، جس طرح میں عرض کر چکیا، نانے وال ویکھے گا دو جہانہ دا سردار، تے حسین وال ویکھے گا جنت دا سردار، ماں وال ویکھے گا تے عورتاں دی سردار، علی وال ویکھے گا ولیاں دی سردار، تے جے تائے صدیق وال ویکھے گا تے او صحابہ دا سردار۔ سبحان اللہ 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 یا حی یا قیوم برحمتک استغیث۔ کربلا دا واقعہ، کربلا دا بہت تفصیل دے نال لوگ سناندے بھی نے، دعاندے بھی نے، ہساندے بھی نے، لیکن اسی اصل جڑا مقصد ہے اسی او چھڈ دتے ہاں کہ پورے کربلا دا واقعہ ایک پاسے تے جڑا خلاصہ سی وہ اے سی کہ حسین نے نماز بولو بولو حسین نے نماز نہیں چھڈی، تے اسی کہندے ہیں کہ مولوی اذان دیندا ہے علماء تو سنتے رہندے ہو یا الصلاۃ وہ کہندے نے بھی پڑھ لو، مولوی ساڈی نہیں صلاح جی ہے نا، اس لیے کہنے ہم اس لیے کہنے ہیں یہ نمازاں پڑھنا مولویوں کا کام ہے، تلاوت کرنا ٹاڈا کام ہے۔ اچھا بھائی ایمانداری نہ دسنا، میرے محبوب مسجد بنائی، صحابہ تعاون کیتا، بولو بولو بلند آواز میں، کیتا کہ نہیں کیتا؟ کیتا ہے نا، مالی بھی کیتا، افرادی بھی کیتا، بچے بھی بھیجے، بھیجے کہ نہیں بھیجے؟ تو مسجد جتنے بھی ہوئے ہے تو رب کا گھر ہی ہے نا، اے بھی تو مسجد ایسا تو نہیں نہ ہو سکتا اسی اپنے گھر چمکا لئیے، ٹیلا لا لئیے تو رب کا گھر خالی چھڈ لئیے، ہو سکتا ہے؟ ہاں اسی رب دے گھر نو سجائیے، رب ساڈے گھر نو سجا دے گا۔ اج میں جڑے جوان حضرات بیٹھے، سمجھدار حضرات بیٹھے، میں انہاں چ ایک تو وعدہ لینا ہے کہ اس مسجد میں کلاس چلتی ہے بچیاں دی کہ نہیں؟ کتنے بجے؟ فجر تو بعد۔ بھئی اج اللہ نو حاضر ناظر جانتے ہیں، کیوں اپنے بچے نو قرآن دا حافظ بناؤ، کیونکہ علی بھی حافظ قرآن سی تے حسین بھی حافظ قرآن سی، ٹھیک ہے نا، علی بھی حافظ قرآن سی تے حضرت امام حسین بھی حافظ قرآن سی، تے ایک بندہ میرے نال وعدہ کرے میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بناواں گا، تے گفتگو ختم کریے ورنہ میں لگا پانی چ پانی پاؤں۔ ایک بندہ مینوں چاہیے ہاتھ کھڑا کر کے کہہ دے جی میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بناواں گا۔ اچھا بھی جدے کول نہیں ہے نا اولاد، کوئی وعدہ کر لے اللہ تو مینوں اولاد دے تے میں تیرے قرآن دا حافظ بناواں۔ ایک بندہ چاہیے، جزاکم اللہ، اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ وسعت دل تو بہت ہے، وسعت صحرا کم ہے، اب اسی لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے، اب جس کے دل میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔